مالک کائنات نے فرمایا سونیا محبوبہ ورفعنا لک ذکرک، کملی والے تیرے رب نے تیرے واسطے تیرے ذکر نو بلند کر چھڑے. اوہ نبی دے غلامو جدا ذکر میں بلند کراں اورے دا بلند ہوے کہ نہ ہوے، جدا جدا ذکر قبلہ شاہ صاحب بلند کرن پتہ نہیں دا ذکر بلند ہوے کہ نہ ہوے، جدا ذکر کوئی پیر کوئی فقیر کوئی شاہ کوئی خدا کوئی علامہ کوئی فہامہ کوئی شیخ القرآن شیخ الحدیث مناظر اسلام دین دا بڑا وڈا کوئی تھم جدا ذکر بلند کرے اورے دا ذکر بلند ہوے کہ نہ ہوے، جدا ذکر کوئی وزیر کوئی مشیر کوئی منسٹر وزیر اعلیٰ وزیر اعظم تے صدر جدا ذکر بلند کرے اورے دا ذکر بلند ہوے کہ نہ ہوے. تے نبی جو نوکرو جدا ذکر میرا اللہ بلند کر چھڑے، جدا ذکر میرا رب بلند کرے. اللہ وحدہ لا شریک نے فرمایا محبوبہ ایک کائنات مکتے سکتی ہے، تیرا ذکر ختم نہیں ہو سکتا. کیوں؟ تیرا ذکر کسی ملا ملوانے تے مفتی نے بلند نہیں کیتا. ورفعنا لک ذکرک، سونیا تیرا ذکر تیرے خدا نے بلند کیتا. تے جدا ذکر اللہ بلند کرے ماں نے اور لال جمعہ ہی نہیں جڑا او دے ذکر نو مٹا سکے.